باروں میں آقا دے ظہور و سلامتی واسطے بابا دے بلند صلوات سادات و مومنین دے حفظ ناموس واسطے بابا دے بلند صلوات بیماروں کی شفا واسطے بابا دے بلند صلوات جی میں دربار سونے دربار دے وارث سونے کوشش کرو سارے مومن بلند صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بآواز بلند صلوات تکلیف میں سمجھو برسی زبانہ کو معطر کرو یہ آواز نال صلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دے وارثت بلند صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین بلند آواز نال صلوات سید ثقلین الشمس المشرقین والمغربین جد الحسن والحسین بالقاسم محمد بلند آواز نال صلوات اللہ رب بالسیف بالرمائن ضربت ولی فی یوم الخندق افضل من عبادت الثقلین والد
والحسین علیہ السلام تو سلام بلند آواز نال صلوات موسم بالکل تھوڑے سامنے سردی بہت زیادہ ہے بارش ہی ہو رہی ہے لیکن پریشان نہ تھی وہ کوشش کرو سارے مومن مل کے ایک دفعہ صلوات انہیں پڑھو جی میں 14 دا خالق چل رہے السلام علی سیدت جلیلت مخدومت محرومت انمیرا سے ابیہا السیدت نساء العالمین میں کونا یادائے تیری قید رہائے آباد رہو مالک تھوڑی نوکری قبول فرما دے سواگوں میں شبیر دے دنیا تا کوئی غم نہ رکھو میرے پتر میرے رکھیں زندگی دراز ہوئی اے مکانی ان ماتنی ان آزادار ہیں جتنے مکانی ماتمی آزادار اس نیت ٹوڑائے ون کیوں رلی ہوئی اجڑی ہوئی لٹی ہوئی سین کو مکان دے آؤں جنے پھرا نو مارے گئے مسلمان رومن نہیں دیتا اللہ علیہ دنیا دے پردے سلامت رہنے موسم دا خیال نہیں کرنا میں بسم اللہ کرا جی میں لکھ دفعہ جیڑی رو رو آدھی نمار میرے مان مک گئے جی بسم اللہ سید آدھا سونا سوال کی تئی مگر مقدر علی دی لٹی ہوئی دیدہ ایک نہیں دو نہیں پانچ نہیں نو پھرا مارے گئے جیڑی آدھی ایک قاتل میں کوئی اجازت ہے میں لاش تیروں بسم اللہ ڈاکٹر زندگی دراز ہو گئی جڑے لٹی ہوئی اجڑی ہوئی تھکی ہوئی 72 دی موت دی ماری ہوئی سین کو مکان دے وڑائیو جیس جیس بیٹھی ہونے آدھے سائن خیال میں ہوئے غیور تے مہاری رات رونا لائی امام کمر جھکی ہوئی خون وہندہ پائے بے غیرت حاکم درے کے رو رو کھڑا دے میں کونا یادائے تیری قید رہائے یہ کچھ سمجھ آوے کہ میرا بخت اقبال لٹھا کے تینے شہار دے وچ تو سمیرو رکھو
سیدہ دے تیرے شہر دے وچ ریاں رات روندا میں میت ہمشیر دا چاک نوکر میرا پتر زندگی دا تیرے شہر دے وچ ریاں رات روندا میت ہمشیر دا چاو کہ جنہ دیا 3-4 سالہ دیا دھیاں یا بھیڑیے نا خصوصاً جڑے سجاد مولا دے نوکر بیٹھے ہو 22-25-27 سال دے جوان سیادہ دے میں کون نہیں بھولنا میری بھیڑ بیماری او میری بھیڑ بیماری چولے کفان پوا کے تیرے شہر دے وسدے تیرے شہر دے وسدے میں لکھ دفعہ کھا سیادہ دے میں کون نہیں بھولنا او میری چولے دا کفان پوا کے جڑے مات بھی بیٹھے ہو سید رو رو کھڑا دے تیرے شہر دے وسدے کول ہس دے ہاں جڑا بلیاں بیڑ تیرے شہر دے وسدے کول ہس دے ہاں جڑا بلیاں بیڑ پریشانی تھی منا موسم میرے سامنے بارش تیز ہوگی سردی ہے لیکن وہ سین مہربانی کرے سی وہ لاجپالی کرے سی جیڑی آخری ویلے قبر سجاد کو حکم مار کے دیئے سجاد میری قبر کا نشان مٹانے کہ میں سمجھ رہا ہے جڑی آدھی سجاد میری قبر چھکی جا کے بنا میں سیدہ دے چھکی جا کے بنا ورنہ دیئے میں تسے پیو دی دھیاں جڑا بارش تھی سی بارش دا پانی میری قبر پہ آسا بتاؤں زندگی دراز ہونے مالک تھوڑی نوکری قبول فرما دے کوئی زیادہ لمبی چوڑی گفتگو نہیں لمبی چوڑی تقریر نہیں 5 اور 6 سفر دی درمیانی رات میں 1 سیکنڈ ہی تھوڑا ضائع نہیں کیتا 5 اور 6 سفر دی درمیانی رات آدھ رات دا ویلا اگر اجازت دے وہ تو ماتمی جوانو انج چاکھاں کائنات دے سب تو وڈے بغیرت دا دربار ہے کائنات دے سب تو وڈے شریف تے مہاری درد رونا لے دی پیشی میں نہ پڑھدا جو سجاد مولا کو دربار کیڑے رنگے دی دھینا ہے ہتھاں کڑیاں پیراں بیڑیاں جی میں بسم اللہ کراں تیرے سوال دا جواب دینا تے سچ ہے جرماں والے دے پیشی ہوندی ہے جنہاں سجاد تے باقی ٹرن لگے نے تے محافظ امامت حکر مار کے دیئے کینوں میں نے سیدہ دے دربار پیشی تے وینا بی بی دیئے سجاد کائنات جدید مار جیڑا کو مجرم ہوئے جیڑا کو غریب کہہ دی ہوئے ان دی رات کو پیشی نہیں ہوندی سیدہ دے نہیں کو پیشی ہونی ہوندی ہیں جنہاں دا وطن اپنا ہوئے روشالا رسلے رہو جوانی یا نصیب ہونے پاک سین تھوڑی نوکری قبول فرما دے بھی کو پیشیاں انہاں دی ہوندی ہیں جنہاں دا وطن تھوڑا جا بولو میرے نال میں ختم پہ کریں گا میں جانتا بارش زیادہ تیز ہے
شامیانے جو پانی آندا پے لیکن میں زیادہ دیر نہ کرے سا ڈیہ کو پیشیاں انہاں دی آندیاں جنہاں دا وطن اپنا ہوئے جنہاں دا شریف لوگاں نال واسطہ ہوئے جنہاں واسطے عدالت ہوئے بس وہ غریب تے قیدی تے رات روان والا مہاری امام دربارے چھتیں کڑیاں پیریں بیڑیاں گالے توک جڑے 22-23-24 سال دے جوان بیٹھے ہو تھوڑا رات روان والا امام دربارے جایا کھڑا ہے تخت بان والا بے غیرت سجاد اڑے کے در سجاد سیدی آواز آندی ہے جی آئے اللہ دی تعلیم آئے تیرے سنن دے صدقے ادھر سجاد میری طرف تھوڑیاں قیدہ آزاد ہے نا وطن تے والو منجو جلے آکھے نا قیدہ آزاد ہیں وطن تے والو منجو سید آدھے میں کچھ آدھے قیدہ آزاد ہیں وطن تے والو منجو میں کوئی سال آ رہا جب کچھ سمجھ آوے میں سال آ رہا یزید بے غیرت میرے غیور امام دوڑے کہ دے سجاد یقیناً توں سالارے سارا مرداں دا نہیں مستوراں دا پورے ہکا توں مردے باکر بالے یقیناً توں سالارے جڑے ماتم دے عاشق لوگ بیٹھے ہو جڑا کہتا نا سجاد یقیناً توں سالارے میرے امام دی رت بدی ہے سید آدھے میں سالار نہیں آدھے کون سالار سید آدھے او سالارے جڑی علی جے پیونال کڑھا نہیں بولی صدقے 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 تین کمینے دے سوالان دا جواب دین دی رہی سید آدھے میں کچھ اگے دا اللہ دن میں وطن دے وسن دے دادا رہ گیا اچھا سید آدھے سالارو جڑی علی جے پیونال کڑا نہیں بولی تین کمینے دے سوالان دا جواب دین دی رہی ادھر سجاد میں کو آج پتہ لگئے میرے وڈیرے غلطی کی تھی ظلم کیتا میں ظلم کیتا بلکہ تھوڑے سمجھاون دی خاطر ان کیوں نہ آکھاں بزرگ پڑھ دے انہیں امام فرمائیں کیا آکھنا چاہنے یزید آدھے میں کو آج پتہ لگئے میں غلطی دے ہیں امام فرمائیں تے گھومے غلطی یاد ہے یہ جلے میرا کچھ نہیں بچیا میں بسم اللہ کرا میں لکھ دفعہ کرا میرا کچھ نہیں بچیا آدھے تخت سنبھال سید آدھے کیڑا تخت جتھے توں بہ کے شراب پیندہ رہے میری پھوپیاں 9 گھنٹے چپ کر کے کھڑیاں رہی ہیں آدھے میں کو بابے دا خون معاف کر سید آدھے بابے دے خون دا وارث ہی کلا میں نہیں آدھے کون وارث سید آدھے پہلے نمبر کے میرے بابے دے خون دا وارث اللہ شیعہ بیٹھے یا سنی جڑے مدینے والے نبی دا کلمہ پڑھ دے ہو پہلے نمبر تے میرے بابے دے خون دا وارث اللہ دوجے نمبر تے 1,93,999 نبی دا سردار میرا نانا محمد تریجے نمبر تے میرا ڈاڈا علی چوتھے نمبر تے میری رکھے پاسے علی ڈاڈی بطور پنجویں نمبر تے میرا چاچا حسن 6ویں نمبر تے سب دو بات او مالک جے کو اپنے وہڑے ٹرن دی ڈا نہیں آدھی اے کمینے 9 میل بازار ہے جو پیدا ٹرائی تے کمینے 9 میل بازار ہے جو پیدا ٹرائی آڈا قیدہ آزاد ہے وطن پہ والے سید آدھا پھوپی کو وجہ رسے نا میری پھوپی دی مرضی ہوئی وطن والے سی ورنہ کوئی نہ بس آخری لفظوں دے بعد ہک دا ہک وین موسم اجازت نہیں دیتا میرے امام 3 گھنٹیاں دے بعد ماتمیوں سادات عزادار 3 گھنٹیاں دے بعد دربار یزید چو گلے میرے غیور رت رومن آلے مہاری امام آکے ڈٹھا پھوپھی اتھائیں کھڑی آئی جیت کھڑا گئے انہیں کھڑی آئی جی میں کھڑا گئے سید آدھے کھڑی رہی ہیں بی بی آلی قیامت تک نامے آ میں کھڑی رہا سید آدھے تھک پومے بی بی آلی سجاد میں نو دیکھ میں کھڑن دی حیلت تھی گئی میں کو کھڑن دی ڈا آگئی الحمدللہ سید آدھے مبارک
बीबी आदि बाबा वाला ही नहीं, फुफी अम्मा अकबर भेरा वाला ही, चाचा गादी वाला ही। बीबी आदि किस गल दी मुबारक? सैयद फुफी का सर चूम के आदे फुफी अम्मा कैदा छुट गई है। वो जेड़े हैरान बैठे हो, कैदा छुट गई हैं, कैदा आजाद हैं। बीबी आदि है ते कै आखे जो कैदा आजाद हैं, मेरिया कैदा छुट गई हैं। सैयद आदे फिरा दा कातिल फियादा ही यजीद फियादा मेरिया कैद मेरी तरफों कैदा आजाद हैं, थोड़िया कैदा छुट गई हैं। वतन ते वाल वंजो अगर समझ आ गई मुसल्ले ते सैयद हक च दुआ करे से। बीबी आदि सज्जाद ते कोई यजीद आखे जो कैदा आजाद हैं, कैदा छुट गई हैं। हाँ फुफी जमा बीबी आदि थका होया है, खारां ते टुरदा रहे, बाजारां च टुरदा रहे, पत्थर झलेदा रहे, तादियाने झलेदा रहे। आज फिरावा मोई ते एक मिन्नत ला सैयद आदे की मिन्नत? बीबी आदि इनाम पेरां ते। इसे वक्त जल्दी वापस दरबार च बन। बीबी आदि वापस दरबार च बन के क्या करा? बीबी आदि जिन्हां लोगां दे सामने ते को आखे ना जो कैदा आजाद है, वतन ते वाला वंजो मताओ लोग उठी वंजन। सैयद आदे करा क्या जब खालिक हाथ ते सीना मातम हुसैन वास्ते अता कीता है। सज्जाद आदे करा क्या? बीबी आदि दरबार च वन के उना लोगां दे सामने हूं यजीद कमीने को वन के आंख मेरी फुफी भी आदि तू थक गए या तेरी शाम थक गई? तेरी शाम थक गई, मैं तो जाना थकी। बीबी आदि है कमीने को वन के आंख मेरी भूफी भी आदि है, मैं को तेरी कहना करना बस ठीक है, खैर है, बस रहन दो तुसा। चलो परेशान तो नहीं गए थोड़ी मोहब्बत को लेकर, नहीं तो मैं तो दुआ चाहूंगा। बीबी आदि हम कमीने को वन के आंख मैं को तेरी कह देना, मैं तो फिर आदि मोहब्बत ही कह देना। तू थक गए पाक सैन तो को इस ताजर अजीम अता करे। तू थक गए या तेरी शाम थक गई है, मैं न थकी। बीबी आदि सज्जाद दूजा मेरे मुतालबे। सैयद आदे भेरा दे कातिल दे सामने केड़े मुतालबे? जेड़े भेणी दे भेरा बैठे या भेरावां दी भेणी? भेरा दे कातिल दे सामने केड़े मुतालबे मनवावना चाहंदी है? मातमी आजादारो बीबी आदि सज्जाद मुतालबे होंदा है अपना हक। मुतालबे अपना हक होंदा है। ओ मंगा मेरी मां भी है, भावे कहे नहीं दीता। आज मैं नहीं मंग दिया, भावे को दे दे तो भावे न दे दे। सैयद आदे केड़े मुतालबे? बीबी आदि पहला मुतालबा है रोमन तो पाबंदी हटा दे। रोमन तो पाबंदी हटावे, यानी मैं को रोमन तो मना ना करे, मैं को रोमन तो हटके ना। सैयद आदे फुफी अम्मा जरा कहना छोटो वैसा वतन ते वाल वैसे जितना दिल आखी भेरावां दे गम विच रोवे मातम करे। बीबी आदि सज्जाद तू ही सच ते आ जाए, मगर नहीं मैं शाम विच रोवना चाहती हां। मेरी मामा भेणी तुसा मेरी इस गल दी गवाही दिवाए जड़ियां भेरावां वालियां बैठियां। बीबी आदि सज्जाद शाम विच रोवना चाहदियां। सैयद आदे शाम विच रोवण दा मकसद बीबी आदि सज्जाद जड़ा कड़ियां पा के बाजार च आईयां ते कई ओ हैं जिन्हां को मेरे पत्थर मरेंदियां ते कई ओ हैं जिन्हां को मेरे उजड़न दा दर्द आई। कई ओ हैं जड़ियां मैनू इशारा करके आदियां केड़ी संग दिल भेड़ है भेरा मराई वदी है। भेरावां दी मौत को भेरावां दे गम विच रोंदी नहीं। बीबी आदि मैं दसना चाहती हां जो केड़ी भेड़ है जिहड़ी मैं वांगू भेरावां दे गम विच रोवे। कोई रोवन देवे तां भेणी दियां कबरां ही रोंदियां। डाढ़े हाड़े भेरा दा आशरा इत्थां ही मने सन। लुट कर बला दा माल वापस, लुट कर बला दा माल वापस शहदा दे सर दे दे।
بشیر پتر جدلم دا مہاری دل بشیر مہاری دا نام آئے سجاد بھوپی دوڑے کیا دا کیڑا بشیر کتوں دا بشیر کون بشیر سیدادہ تیری مرشدادی آدھی سجاد غیرت مند دا نام چاہے حیال دا نام چاہے مومن دا نام چاہے سیدادہ تساں بشیر کو کیویں جان دے ہو بی بی آدھی سجاد جڑا کڑیاں پاک بازار چاہیے بازار چراش ڈھیرا کئی لوگ میں کو باغی دی بیر سڑے دے آئے کئی لوگ میں کو پتھر مرے دے آئے کئی دھڑکا دے آئے سیادہ میں بشیر دا پوچھ دا ہوں بی بی آدھی سجاد بشیر ماشکیاں دا سردار آئی اے بازار پانی دا چھڑکاو دا کرے دا جدائی کو پتہ لگائے ہوئی تھا گئے جڑی تھامن لائق نہیں بی بی آدھی جڑے مشک نال پانی دا چھڑکاو دا کرے دا مشک مونے چکاڑ کے زمین سے سٹیے سار تو پاگ لہا کہ انہیں چار تائے کی تیرے سکھاتے پھٹی بدیے دیوارہ نال ٹکرا مرے نام نے اشارہ کر کے آدھائی پھرا دے رلے کس گئی ہوئے ای حال نار شام لائی ہوئے باغی دی بین نہ ہلے میرا قدم بی بی آدھی میں نوکران حضران جی میرا پدر ہاتھ نہ جوڑ بی بی آدھی سجاد میرے اشارے کر کے آدھائی پھرا درل کربلا کس گئی ہوئے ای حال شام لائی ہوئے باغی دی بھیڑ نہ ہلے سنے رہو عبادت قبول ہونے پاک سیدہ راضی ہونے نوکران ہر علادار دا موکران ہر ماتمی دا نوکران بی بی آدھی سجاد جدائی کو پتہ لگیا ہے بازار بھی جس محول چھو آگئی ہے جڑی تھامان لائق نہیں مونا تو بشک کر کے زمین تے سچیے دیوارہ نال ٹکرا مرے دا او ماتم کر کے آدھائی پھرا دے رلے کربلا کس گئی ہوئے آئی حالال شام شام دا نجات محال کھجا تے علی دی کھجا بی بی آدھے مینو آدھائی پھرا دے رلے اتھائی بک گئی ہوئے آدھی نوکرہ پترہ دی زندگی ہوگی میں بسم اللہ کرا سونا سلال کی کہیں پترہ دے شہر آباد ہومنی دھیاں دے پردے ہومنی جڑا شریفات وقتا بنجے مٹی سونے تو مہاگی مل دیئے تو تے ایک گل پیا کرے نا ایڈی پردہ دارئی جنا وسدے میلے انسان دا ملی پیو دروازے تھی آوے مادی کرتے مطالعہ کیا دی اممہ میں کو لکا میرا بابا دروازے تھی آگئے یہ آدھی میں کو بابے نار بلے دے ماتم یہ آدھی میں کو بابے نار بلے دے شرم دائے یہ آدھی اممہ میں بابے نال کیوے بول جیو بسنے رہو پاک سیدہ تھوڑے اعتراضی ہوئے مالک تھوڑی نوکری قبول فرماوے سوا ہوگا میں شبیر ہے دنیا دا کوئی غم نہ دیکھو بی بی آدھی سجاد میرے اشارے کر کے آدھائی پھرا درلے کربلا کس گئی ہوئے ای حالار شام نائی ہوئے
باغی دی بے نہ لیا بی بی آدھی سجاد لٹ دا مال واپس بشیر مہاری شہداء دے سار داڑے ہاڑے بھیرا دا شرائی تھائی منے سا دیا مطالبہ میری سینہ دیئے سجاد پھوپیاں بھی مٹی تے بیٹھی ہے نہیں بیوہ ماما بھی بیٹھی ہے قاسم دی مائی بیٹھی ہے باقیاں کرے مان کے سوال کار تے مطالبے پوچھ جناب سجاد ہر مذکور کرے مطالبے پوچھ دے رہے چٹی ڈاڑی والا بزرگ میرے امام واپس دربار چائن آکے یزید کو آدھر یزید میری پھوپھی دے چند سوال نہیں مطالبے کیڑے مطالبے لٹ کر بلا دا مال واپس جنہیں ہن تک عبادت نہیں کر سکے لٹ کر بلا دا مال واپس شہداء دے سار رومن تو پابندی ہٹا میری پھوپھی ڈاڑے ہاڑے بھیرا دا شرائی تھائی منے سی بشیر پوتر جزلم دا مہاری ترائے محمال جنہیں ماتمی بیٹھے ہو جنہیں ترائے محملہ دا نام آئے یزید بے غیرت میں نے امام سجاد نے کدے سجاد تیرا ستویں جا اٹھوں گے میں نے کول زندہ مال خانے چ موجود کھڑائے آدھے سجاد ستویں جا اٹھا دا پورا ہی ترائے کیوں مگدہ ہے سیادہ دے میرا پوری کچھ بچ گیا ہے میں کو ترائے محمل دے آدھے باقی پور کہن گیا ہے سیادہ دے کوئی اٹھا کو جھن جھن مار گئے کوئی بالار دے بھیرچ مار گئے کوئی دربار جنروار دے موک گئے سیادہ دے میری پھوپھی جی بس دے رہو عبادت قبول ہونے علی دیاں دیاں تھوڑے ترادیوں میں تھوڑی محبت کو دے کے حکمین نہ اور اضافہ کرے نا چھوٹ گئیاں قیداں جی میں بسم اللہ کروں کیڑے کیڑے درد پڑھاؤں دل آنکھیں سے لوٹ کر بلا دا مال واپس یزید بے غیرت اللہ لعنت کرے تھا سجاد اڑے کدے سجاد لوٹ دا مال سیدی آواز آنی لوٹ کر بلا دا مال واپس دے ماتم کرنے تے سار چاک میں نے دیکھے یزید کتا بے غیرت ملعون میرے امام غیور دو دے کے آدھے ملک دے لٹنا لے آئے آدھے کوئی کساؤں دا لٹیرا کوئی کساؤں دا لٹیرا آدھے جیڑا مال دینا جیڑا مال کوئی نہیں ہو دی قیمت دینا سجاد رو کیا دے میری پھوپھیاں دیا چادرہ آوازہ دے کیڑی شے لٹھی آئی چٹی ڈاڑی والا مومن تیرے سوال دے جواب جکو میں پڑھنا چاہتا ہوں سجاد ہی رات ودھیے سجاد ماتم کیتا ہے ماتم کر کے ہی کمینے ملاؤں دے کے آدھے تیری لوٹ دے مال بیچ شامل ہے او میڈا سارا وطن مدینہ او عباس دے بادو ماتم او گال اکبر دا نوکرہ او تیری لوٹ دے مال بیچ شامل ہے او میڈا سارا وطن مدینہ او عباس دے بادو او گال اصغر دا او میرے ویر اکبر دا سینہ جنہیں ماتھی بیٹھے ہو سجاد رو دا بھی آئے تے رو کے پیادہ میرے پیو دا سار او میری مادا برکھا او جیڑا لوٹ گئے شمیں رکمینہ دا سکیوے واپس اللہ لعنت اللہ ہے پالنے والے ساڑھے 12ویں آقا امام زمانہ سرکار قائد علی محمد ظہور جلد فرما جلد محمد علی بیت محمد واسطے اپنی عزت وزمت واسطے شہدہ کربلا دے بے گناہ خون واسطے اسیران شام واسطے
پاک علی دیاں پاک دیاں نے اجڑن تے لٹی من واسطے میرے اللہ سادات عظام دی صفحے وعدہ بچھائی ذاکرین علماء دی پڑھائی میں حقیر دی نوکری مومنین دا ٹورا جا نیاز خرچ اخراجات اپنی بارگاہ منظور مقبول فرما میرا محمد والے بیت محمد واسطے بانیان دے مال جان رزق برکت عطا فرما دن دگنی رات چوگنی ترقی عطا فرما نال پتران دے آباد و شاد فرما پالنے والے بے اولادوں کو اولاد نرین عطا فرما بے رزق و رزق عطا فرما جنہیں مومن مکروہ دن انہوں دی خزانہ غیب کی امداد فرما میرا محمد والے بیت محمد واسطے واجبات عطا کرن لی توفیق عطا فرما محمد والے بیت محمد صدقہ پالنے والے ہر مومن ماتمی ازادار کو پمائے میں حقیر دے حج و زیاراتی توفیق عطا فرما میرا اپنی عزت و عظمت واسطے شہدائے کربلا دے بے گناہ خون واسطے اسیران شام دا واسطے پاک سین دے زخمہ دا واسطے معصومہ سین دے زخمی کرنا دا واسطے جناب سیدہ دے زخمی پاسے دا واسطے ساری عبادت شمار کری شغل شمار نہ کری ماتمی جوانہ دی